دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ میری جھولی بھر دے مولا، میں تیرے در تے آئی آں۔ کر دے کرم رب دے وچ پا دے، در توں کالی۔ کر دے کرم رب سائیاں، سائیاں، کر دے کرم رب سائیاں۔ میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم تے گزارش کراں گا جناب، غزل۔ لازم ہے خدا دا شکر کرنا، بھاویں خوشی آوے، بھاویں غم آوے۔ تے اوس خودی دا بڑا مقام اچا، جیہڑی خودی دے وچ نہ خم آوے۔ تے کسے نال وگاڑ نہ توں ساغر، خبرے کل کیہڑا تیرے کم آوے۔ غریب ہووے تے سپیشلی شرق پور شریف توں اوتھے تشریف لیاندے نیں تے ساڈا حوصلہ۔ بہت اچھا، بہت اچھا۔ اس کتاب میں ان شاعروں کے حالات زندگی، طریقہ پیدائش کا ذکر خاص کر کے ہے۔ مصنف ہیں، ان کا تہہ دل سے شکر گزار ہوں۔ میرا ایک پنجابی زبان کا شعر ہے۔ بال عشق دا دیوا ربا، لو ہووے وچ سینے، تڑفدا ای ہر ویلے دل میرا، کدوں جاواں شہر مدینے۔ بہت اچھا جناب۔ کتاب شیخوپورہ کے ادبی ستارے ہیں۔ ماشاءاللہ، جس طرح صاحب نے فرمایا ہے کہ اس کتاب دے وچ گمنام ادیباں نوں تے شاعراں دا ناں روشن کیتا گیا، جیہڑا کہ ممکن نہیں سی کہ ہو سکدا اوہناں دا ناں پڑھ لیندا جا کے پتہ نہ۔ اوس اکھ نوں اکھ نہیں سمجھدا میں، جیہڑی نام محمد نوں جھکدی نہیں۔ او کاغذ قلم سیاہی کلیم مک گئے، نعت میرے محبوب دی مکدی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توں خالق میں بندہ، میری کی اوقات اے، صفتاں دے لائق ربا تیری ذات اے۔ لکھنا واں حمداں ذریعہ نجات اے۔ واحد اکلا الہ مننا واں، بنا ویکھے تینوں خدا مننا۔ مسخر نہیں کدھرے، توں ہر تھاں آباد ایں۔ پتر وی دینا ایں، خود بے اولاد ایں۔ منگاں جے تیتھوں تے دیندا مراد ایں۔ مشکل چ مشکل کشا مننا واں، بنا ویکھے تینوں خدا مننا واں۔ اس ویلے حالات بڑے عجیب ہوندے تے اکو ماں دے جمے پتراں چوں کجھ امیر ہوندے، کجھ غریب ہوندے، تے شکوہ کر نہ رب دی دین اتے، شافی آپو اپنے نصیب ہوندے۔ شکوہ کر نہ رب دی دین اتے، شافی آپو اپنے نصیب ہوندے۔ تے جے اسیں نصیباں دی گل کراں گے تے ساڈے بابے اصغر انصاری، جناب محمد بوٹا فیض پوری صاحب دے نصیب کسے نالوں گھٹ نہیں۔ ایہدے نال اک صفحے دا مضمون لکھ دتا، میں لکھتا کہ اصغر انصاری فیض پوری ادبی جن نیں۔ جیویں کہ تسیں فرمایا کہ بابے پتہ نہیں کتھوں موقع کڈھ لیندے نیں، کتھوں جنات نیں، کتھوں پریاں گھیر کے لیاندے نیں۔ اوہ کہندے، یار چاہیدی کنے وجے؟ بابے 5 وجے تیار ہوئی ہے گی؟ ہاں، ہوئی ہے گی۔ 4 وجے فون کردے، اردو دا آ کے نا فلانے کھاتے چ اپنی کتاب دے۔ ایس واسطے ایہہ ادبی رپورٹ وی جیہڑے ہوندے نیں نا، اوہ وی ایہناں دے کم۔ او نام اللہ دا سن کے کافر وے کجھ جھڑک سنائی۔ جلدی نال فقیرا ایتھوں توں اک انعام لیا آئیں۔ او توں ونج محمدیاں دے در تے، خیر ملے گی تینوں۔ او جو کجھ ملے علی دے در توں، وے آن وکھاویں مینوں۔ بہت آکھیا ہے۔ اور عقیل شافی صاحب ہوراں وی دسیا ہے کہ کتاب لکھن دے دوران میں ایہناں نوں لے گیا شیخوپورے، تے اوہ اک پنڈ وچ وی چلے گئے، بارش ہو رہی سی۔ اوہ فیر آکھن لگے کہ میں باہر آ کے فوٹو کھڑان لئی بھج جاواں گا۔ اندروں نکل کے باہر فوٹو بنانی سی گیٹ دی۔ اور تسیں ایویں کرو، مسجد وچ چلے جاؤ تے اوتھے جا کے آرام کرو، بارش رکے گی، فیر آ کے لے جانا یا میں بلا دیاں گا۔ ایہدے وچ تکلیف تے ہوندی اے، اسیں دروازے ہی کھلوتے سی۔ بہرحال ایہہ وے کہ اک ڈیوٹی لگی سی کہ ساڈے ضلعے شیخوپورے وچ پیدا ہوئے ہاں اور ایہدی مٹی وی آہندی سی کہ جنے لکھن والے نیں، ایہناں دے ناں جیہڑے نیں کتاب وچ جمع ہو جان۔ جیویں لکھنا چاہیدا سی، اوویں نہیں لکھیا گیا۔ بہرحال جو مختصر میں ان کا اور یہ جتنے بھائی دوست آئے ہیں، دور دور سے آئے ہیں یا مقامی طور پہ آئے ہیں، میں ان سب کا تہہ دل سے شکر گزار ہوں۔ اللہ تعالیٰ ان سب کو جزائے خیر عطا فرمائے۔ آمین۔ دنیا اور آخرت کی بھلائی عطا فرمائے۔ کیونکہ ان کے ادارے کا نام ہی بہت پیارا ہے۔ دار ارقم۔ حضرت ارقم ایک صحابی تھے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے۔ ان کا ایک مکان تھا۔ جب حضور نے اعلان نبوت کیا تو بڑے تردد سے، ابھی آپ کو بتایا کہ کیسے کیسے گھر گھر گئے، گاؤں گاؤں گئے، اور پھر کیا کیا ان کے ساتھ سلوک ہوتا رہا۔ کچھ لوگ تو بڑے اچھے نرم طبیعت کے ہوتے ہیں، تو فوراً بات سن کر مان کر بات کر نکل جاتے ہیں، جو وہ پوچھتا۔ کئی ایسے ہی کہتے ہیں، بارش ہو رہی ہے، تو ذرا جم جا کے آرام کر، پھر آئیے، نہیں تو کھلو گے، پھر میری فوٹو لا لی۔ یہ بھی بتایا ابھی انہوں نے، ایسے ایسے واقعات بھی، اور یہ ایک نہیں، بہت سے ایسے واقعات ہوئے ہیں۔ اس کتاب کو میں نے دیکھا بھی ہے، ساری مکمل تو نہیں پڑھا، جلدی سے پڑھی ہے، تو بڑا لطف آتا ہے، بڑا دل خوش ہوتا ہے۔ اور یہ حسن انصاری صاحب کو داد دینے کو خوامخواہ دل چاہتا ہے کہ جی بھر کے داد دیں۔ تو پچھلی روز میں نے ان کے بارے میں ایک پنجابی طویل نظم پڑھی تھی، تو وہ اب نہیں میں پڑھ رہا کیونکہ ٹائم بہت ہو گیا ہے۔ ایہہ بوٹا انصاری اے، بڑے لوگ خوش ہوئے تھے، بڑی داد ملی تھی۔